پنجاب تے اندرونی سندھ وچ اج وی سموگ دا قبضہ برقرار مختلف شہر وچ حد نگاہ صفر میاں والی چیچا ودنی اوکاڑا سرگودہ تے بکھر وچ حادثہ کئی بندے زخمی نیشنل ہائی وے تے موٹر وے کئی جائیں تے بند ڈرائیور سانگے سفری ہدایات جاری سعودی عرب یمنی سرحد دے نال سرکاری ہیلی کاپٹر ڈہ تے تباہ سعودی شہزادے منصور بن مقرن سمیت 8 سینئر عہدیدار جاں بحق حادثے دی وجہ معلوم نہیں تھی سکی تحقیقات جاری حادثے تو ایک دن پہلے یمن دو ریاض تے بیلسٹک میزائل بھی داغا گیا ہے